اسیں جٹ زمیندار لوک آں، آہ پٹکے ساڈے موڈھیاں تے سجدے آ۔ ہیں، دیکھیا پورا بندیاں وانگوں پٹکا رکھدا، پٹکے وی بندیاں وانگوں رکھن ڈیا موڈھیاں تے۔ اسیں وی کوئی ماڑے نہیں آں، اسیں وی جٹ برادری چوں۔ ایڈے چنگے وی نہیں گے۔ چنگے ہوویں تاں کم نہ کرے گھر دے۔ اوئے برادریاں چ کچھ نہیں رکھیا، گل تاں انسانیت دی ہونی چاہیدی، انسان بنو دوویں جنے۔ ایہنوں انسانیت سکھاؤ۔ تسیں بھا جی پورے جوان تاں ہووو، فیر ای انسانیت سکھاواں گے۔ السلام علیکم۔ آ جا، آ جا، تیرا متھا چم لواں میں، آ جا، آ جا، تیری ایڈی، ایتھے آ، ایتھے مر، ایتھے مر۔ ہویا کی آ؟ او مر جا کتے ایداں دا، تینوں پتا ای نہیں لگا ہیگا۔ ایدھر کدھر؟ ایدھر بیٹھ، ایدھر بیٹھ۔ تیرا بیڑا غرق ہویا، تیرا بیڑا غرق ہویا۔ او ہویا کی آ؟ او توں مدھاری دے نال، توں دیکھ تاں سہی کیتا کی آ؟ کی کیتا میں؟ رشتہ کرایا، رشتہ کرایا۔ کی؟ او مشہور آ، مشہور، ببلو رشتے والا مشہور آ۔ کتے اپنا کرا فیر جے توں مشہور آ، آپ توں چھڑا پھرن ڈیا واں۔ اپنا اجے تک ایہدا ہویا نہیں کتے۔ ایسے توں نہیں ہویا، لوکاں دے کرا کرا تھکیا پیا میں تے۔ او کیسا توں ببلو کالا واں، توں 5000 دی خاطر سانوں دتا کی آ توں؟ فیر توں ساڈے نال کیتی کی آ؟ 5000 دی خاطر توں ساڈی بھین دا گھر خراب کر سٹیا۔ ہیں؟ او کیہڑا 5000؟ اوئے اوہی 5000 جیہدے چ سانوں آہ لے کے دتا توں۔ لے کے دتا۔ 5000 تہاڈا بڑا صحیح سی، اوہدی تار ای ہے نہیں۔ او میرا 4200 چ چلیا۔ جدوں مینوں 800 گھاٹا پیا، مینوں اودوں ای پتا لگ گیا سی ایہہ کلیہن نہیں رہنا ایس رشتے دے وچ۔ اچھا جی، یعنی کہ جیہدے وچوں 800 روپیہ گھٹ ہووے، اوہنوں ایداں دا پاوا لے کے دے دئی دا؟ گل پاوے دی نہیں، او تہانوں میں کہیا سی پورا 5000 دیو تے 1000 روپیہ دیو مٹھیائی دا۔ او تسیں نوٹ ای او دتا، میرا 4200 چلیا، میرا تے دل اودوں دا ٹٹا وا۔ سانوں پتا ہوندا اسیں تینوں پیسے پورے دواؤندے۔ جیہڑا 4200 آ، اوہدے چ تیل پا کے چار واری میں فیصلہ کرا تا، 1800 روپیہ میرا او لگ گیا۔ تیرا اپنا دل ٹٹا، ساڈا نہیں دل ٹٹا؟ آہ کولر جیہا مینوں لے تا، انج لگدا جیویں جگ نال گلاس ٹنگیا ہوندا۔ اودوں تیریاں اکھاں بند سیگیاں؟ اودوں گھنڈ دے تھلے سی۔ ہائے ہائے، بندیاں وانگوں غصہ چڑھدا، غصہ وی بندیاں وانگوں چڑھدا ایہنوں۔ گھنڈ کیہڑا توں 9 فٹ دا سٹیا سیگا، ماڑا جیہا چک کے ویکھ لیندی، اوتھے ای کر لیندی جواب، آہ کلیہن پیندا ای نہیں۔ او بھراوا، توں ساڈے کول پیسے پورے لینا، سانوں دھولا تاں پورا دینا توں۔ اوئے مینوں بھا، گل سن لے میری۔